آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یقنگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے بڑی الصلاة والسلام علیکہ یا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کی سب تو پہلا اقرار مصطفیٰ دا جس کی سب تو پہلا اسلام نو ضرورت جس ویلے پیش آئی اسلام نو ضرورت جس ویلے پیش آئی ہر چیز لے کے آیا او حبدار مصطفیٰ دا ہر چیز لے کے آیا او حبدار مصطفیٰ دا صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا جس کی سب تو پہلا پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے پوچھیا سی ایک صحابی دسو پسند کیے دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا دسیا صدیق اکبر دیدار مصطفیٰ دا جس کی سب تو پہلا اور جس غار وچ نبی نو صدیق لے گئے سی جس غار وچ نبی نو صدیق لے گئے سی اج بھی یہ رستہ تک دی او غار مصطفیٰ دا اج بھی یہ رستہ تک دی او غار مصطفیٰ دا صدیق جس نو کہندے اور منیا نہ جس نے اجمل یارا نے مصطفیٰ نو
اجمل یاران مصطفیٰ نو در اصل اس نے کیتا انکار مصطفیٰ دا در اصل اس نے کیتا انکار مصطفیٰ دا صدیق جس نو کہندے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکت ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نعت خانان شیریں بیان بانیان محفل نقیب محفل اجدی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عظمت و شان سیدنا صدیق اکبر بسلسلہ شادی خانہ آبادی عبدالباسط صاحب جلالی انہاں دی شادی خانہ آبادی دے موقع تے محفل پاک نو سجایا گیا بھائی محمد احمد رضا جلالی صاحب آپ دی رہائش گاہ تے مسند صدارت پیر طریقت رہبر شریعت پیر محمد عثمان نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ آپ دے نال نال عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا ڈاکٹر محمد ادریس جلالی صاحب اور میرے رفیق سفر حضرت علامہ مولانا حافظ محمد کبیر رفیق صاحب دامت برکاتہ العالیہ اور دیگر مہمانان گرامی حضرت علامہ حافظ مشتاق احمد سلطانی اور قاسم صاحب دیگر جتنے بھی بھائی محمد شفیق صاحب اللہ کریم سارے دی قدم قدم تے خیر فرمائے تو یقیناً منادر اسلام حضرت علامہ مولانا مفتی محمد یوسف رضوی صاحب دامت برکاتہ العالیہ المعروف ٹوکے والی سرکار آپ تشریف لے آ چکے ہیں تو میں کو لمبی چوڑی گفتگو نہیں کرنا چاہتا چونکہ میرا پیار ہے احمد صاحب نال میں تینوں آکھیا سی کہ تساں بیان صرف رضوی صاحب دا کراؤ میں چونکہ شادی دی دعوت سی تو میں انج بھی آنا سی تو میں حاضر ہو گیا تو بس میں چند باتیں کرنی نے انہیں جیڑی انہیں فرمائش کی تھی اگر میں اس پینڈے پاواں تے کہیں ادھر لنگ جاندا ہے تو کوشش کر کے انشاءاللہ 9:30 بجے اساں رضوی صاحب دا خطاب شروع کرانا ہے انشاءاللہ قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ احباب کے سامنے تلاوت کی تھی خالق کائنات نے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون سادہ جا ترجمہ سنو بات پلے پہ جائے اللہ فرماندہ ہے ایک او ذات ہے جیڑی سچ لے کے آئی تے ایک او ذات ہے جنہیں سب تو پہلے سچ دی تصدیق کی تھی سچ لے کے آن والی ذات تیرے تے میرے نبی دی ذات ہے تے جنہیں اکھاں میٹ کے سب تو پہلے سچ نو منے ہیں وہ حضرت سیدنا ابو بکر صدیق دی ذات ہے کسے صحابی دی صحابیت دی گواہی بدر دا میدان دیندہ ہے کسے صحابی دی صحابیت دی گواہی احد دا میدان دیندہ ہے کسے صحابی دی صحابیت دی گواہی خندق دا میدان دیندہ ہے ابو بکر صدیق میرے نبی دا او صحابی ہے جدی صحابیت دی گواہی اللہ دا قرآن دیندہ ہے ہن سادہ دی تعریف ہے صحابی دی تعریف کی ہے صحابی یہ ہوندہ ہے جنہیں حالت ایمان ایک نظر مصطفیٰ کریم دے چہرے نو تکیا ہوئے تے پھر حالت ایمان تے ہی دنیا تو جائے او کون ہے اونچا بولو او کون ہے راج راج نہیں ایک نظر کنہ سارے بولو کنہ جیڑا ایک نظر تکے او صحابی ہے جیڑا 3 دن 3 راتاں گود وچ پا کے مصطفیٰ دا مکھ راج راج تکے صدیق دی صحابیت کی دیا لو سبحان مصطفیٰ کریم علیہ السلام دا مکھ مبارک غار دے اندر گودی وچ رکھے ہے تے راج راج تکے ہے صدیق دی صحابیت دے کیا کہنے حضرت ابو بکر صدیق میرے نبی دا او صحابی ہے جدا باپ بھی مصطفیٰ کریم دا صحابی ہے جیڑا آپ بھی مصطفیٰ کریم دا صحابی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء راج تک کے صدیق دی صحابیت کی ڈیالہ ہو گئی میں جڑی بات کرنا چاہنا حضرت تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بابا بھی نبی پاک دا صحابی صدیق پاک آپ بھی مصطفیٰ دے صحابی آپ دا پتر بھی میرے نبی دا صحابی تے پوترہ بھی نبی پاک دا صحابی اگلی گال سنو ایک تو بیڑا یہ کر کے سٹیر سنیا دا لنگر سنیا دا پیسے سنیا دے جناب ساؤنڈ سنیا دا تے ناد خان کاری
شاہد ناد خان شباد کم فریدی تے ناد کی پڑھی جا رہی ہے دما دم مست کلندر علی دا پہلا نمبر تے ساڑھے سنی ایڈے بھولے پالن پیسے سٹی جا رہے ہیں چھیپے سٹی جا رہے ہیں شناختی کارڈ دیا فوٹو کافیاں سٹی جا رہے ہیں رہندہ کوندا شناختی کارڈ بھی سوٹ ہوندے نے گھارا کے پتہ لگتا ہے شناختی کارڈ بھی ہوتے لائے ہیں تے سنیا کہ یہ دما دم مست کلندر علی دا پہلا نمبر حالانکہ یہ ساڑھا عقیدہ ہے ہی نہیں ساڑھا عقیدہ ہے دما دم مست کلندر صدیق دا پہلا نمبر تے ان کئیاں پیران دائے بیڑا کر کے اب ایک ہونا جی اللہ اللہ سبحان صدیق دا پہلا نمبر توجہ ہن بیڑا کئیاں پیران دائے کر کے اب ایک ہونا جی کسے لحاظ نہ علی پاک افضل نے ادھر دے ادھر میں کہا جناب صوفی ہون دے اعتبار نال بھی صدیق اول عالم ہون دے اعتبار نال بھی صدیق نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عاشق ہون دے اعتبار نال بھی صدیق بولی جو حضور دا عاشق ہون دے اعتبار نال بھی صدیق ناموس رسالت دا پیرے دار ہون دے اعتبار نال بھی صدیق ہر لحاظ نہ تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ اول نے سانو تے مدینے والے قبول فرما لیا قبلہ رضوی صاحب مولوی یعقوب دیگر جتنے بھی حضور صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے پہرے دار مجاہدین یہ ساڑیاں واریاں تے ہون آئیاں نے جنہیں سب تو پہلے حضور دی عزت دا پہرا دیتا ہے نا اس جنے دا نام ابو بکر صدیق ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان فرمایا مکے دیو کافر جڑے سرکار نو صادق تے امین آندے سن میرے آقا دی جان دے دشمن بن گئے نبی پاک نو معاذ اللہ مارن دے پلان کیتے جا رہے دار ارکم دے اندر سرکار موجود نے ادھر مکے دے کافر جتھا بنا کے آ رہے نا اندر کملی والے دروازے دے باہر جڑا حضور دی عزت دے پیرا پہ دیندہ ہے نا اس جنے دا نا ابو بکر صدیق ہے اندر سرکار موجود نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت دا پہرے دار نبی دا یار ابو بکر صدیق باہر کھڑا کون ہے دیوانی دے غلاموں مکے دے کافر آ گئے انہاں مکے دے کافر آیا کہ نبی دے یار ابو بکر صدیق نو ماریا کسے ہاتھ ڈنڈا آیا انہیں ڈنڈا ماریا کسے ہاتھ تلوار آئی انہیں تلوار دی دستی ماری میرے آقا دے یار نو انہاں ماریا تاجدار صداقت زمین تے گر گئے قبیلے والے چک کے گھر لے آدھا ماں نے پتر دا سر گودی چی رکھیا ہے یہ کون پیار کر دے جویں ماں کر دی تاجدار صداقت دی ماں کدے پتر دا متھا چم لیے کدے ماں اپنے پتر دیا گلا چم لیے ماں دا خیال ہے پتر یک کھولے میں پتر نہ گل کرانگی میں پوچھاں گی پترا چل تینوں کسے حکیم کو لے جاواں پترا چل تیری ماں کسے طبیب کو لے پترا دس میں کھانو کی لے کے آواں ماں انتظار دی پر جدو تیرے تے میرے نبی دی عاشق نے آنکھ کھولی ماں دے چہرے تے نظر پہ گئی اے نہیں پوچھیا اماں کیوں پئی رونی ہے جڑا پیدا جملہ زبان دیا تاجدار صداقت اپنی اماں بلوے کے کہتے نے اماں منو دس تے صحیح میرے آقا دا کی حال ہے اماں منو دس میرے نبی دا کی حال ہے جدو ایڈی گل کی تھی قبیلے والے ناراض ہو کے چلے گئے جدی خاطر یہ مار پئی ہے اجی اکھاں کھلیاں تے اودی حال پیا پوچھدا ہے تے ماں کہن لگی پترا چل میں تینوں کسے حکیم کو لے جاواں کسے طبیب کو لے جاواں تاجدار صداقت عرض کیتی اماں میرا علاج دنیا دار دے حکیم کو نہیں میرا علاج رب دے حبیب کو لے عرض کیتی اماں میرا علاج رب دے حبیب کو لے تے میرا وردان ابو بکر بھی کہندے ہونگے جنے درد دیتا او کو دے وے دعا میں مریض ہوا او طبیب ہوئے جنے درد دیتا او کو دے وے دعا میں مریض ہوا او طبیب ہوئے تے چند نکلے یار دے قدماں دے
تو نکلے حبیب قریب ہوئے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک ناموس رسالت دے پہلے پہرے دار دا نام حضرت ابوبکر صدیق اما مینوں مصطفیٰ دی بارگاہ چ لے جاؤ اگلے جملے سنو گے تڑپ جاؤ گے تاجدار صداقت نوں سہارا دیکھنا مصطفیٰ کریم دی بارگاہ چ لے آندا گیا ایتھے کھلار کے ایک جملہ دینا چاہنا قبلہ بابا دی حضور خادم حسین رضوی رحمت اللہ علیہ آپ دے ایک جملہ سارے نوں یاد ہے فرماندے ہوندے سن مالکاں نال پیار کرو مالک کانڈ نہیں لگن دیندے مالکاں نال پیار کرو مالک کانڈ جدو کھادی نا حضور دے عشق وچ مار حضرت تاجدار صداقت میرے نبی دی بارگاہ چ لیاندا کہ سرکار باہم پھیلا کے نا سینے لا لیا تے حضور فرماندے نے صدیق دی سونا ایک گل نہ کراں یا رسول اللہ فرماؤ فرمایا جس دیہاڑے تساں کلمہ پڑھیا سی نا تساں عرض کیتی سی سونے اجازت دیو پیشانی دا بوسہ لواں تے میری پیشانی دا بوسہ کیتا سی تساں اج میرے عشق پیچھے مار کھادی ہے جے تو آکے تیری پیشانی دا بوسہ میں نہ کراں اے مالکانہ پیار دا سیلا ناموس رسالت دے پہلے پہرے دار دا نام ابوبکر صدیق تے جڑا گھر دا سارا مال بن کے مصطفیٰ دی بارگاہ وچ لے آوے او دا نام ہی ابوبکر صدیق جنگ دی تیاری تاجدار صداقت سارا مال بنیا مصطفیٰ کریم دی بارگاہ حضور صحابہ کو پوچھن لگ پے کنا کنا مال لے آندا ہے یا رسول اللہ ادھا لے آیا ادھا گھر چھڈ آیا دوسرے غلام کو پوچھا سونے ادھا آ گیا ادھا گھر ہے پوچھدیاں واری آئی نا تاجدار صداقت دی حضور فرماندے نے صدیق کنا مال آندا ہے سونے گھر دا سارا مال ہی آ گیا ہے ابوبکر گھر کی چھڈیا سونے مال سارا ہی آ گیا ہے گھر اللہ تے اللہ دا رسول رہ گیا گھر اللہ تے اللہ دا بولو بولو اللہ تے اللہ دا کونے دیوانی دی بارگاہ جد کی دیونی مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے جی مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ میرے ایک خدا میرے لیے ایک مصطفیٰ بولو بولو ایک مصطفیٰ اچھا ہن میں فیصلہ تھوڑا جے تواڈے کو کرانا چاہنا جڑا گھر دا سارا مال بن کے مصطفیٰ کریم دی بارگاہ چ لے آوے اونے کو تھوڑیاں دیاں کھجوراں تے قبضہ کرنا بولو تے مت ماری کی چونا لایا جاندا سنیاں نو ویکھو نا جی باغ نہیں دیتا کھجوراں نہیں دتیاں میں کہ سارا گھر دا مال دے دتا ہے تھوڑیاں دیاں کھجوراں تے قبضہ کرنا سی کوئی یا نو ہاتھ مارو تے ایدا جواب میں دینا کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چ ہوشیار رونق بہار جن نے کاروبار سب دین تو لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے جن نے کاروبار سب دین تو لٹایا ہے اونے کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے بندہ بان بھنگی میں چولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بھنگی میں چولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار صدیق و عمر عثمان جی دے یار نے اللہ دیو شیر نالے حیدر قرار نے اگر جی سنی علی پاک دے نام تو چھڑ دا ہے میں کہا کو مائی پتر جمعی ہی نہیں جڑا ساڑھے وانگ علی دا نام لوے صدیق و عمر عثمان جی دے یار نے اللہ دیو شیر نالے حیدر قرار نے چارہ نو تمان چارے نبی دے نے یار کار لے نبی دے صحابہ نال پیار چارہ نو تمان چارے نبی دے نے یار کار لے نبی دے صحابہ نال پیار بندہ بان بھنگی میں چولا نہ مار کار لے نبی دے صحابہ نال پیار حضرت تاجدار صداقت ہر لحاظ نہ لفظ میں بالکل بات مکان دے قریب ہوں ایتھے کہتے ہیں ویکھو نا جی صحابہ پاک نے آلے بیت ظلم کیتا ہے یہ ہو گیا وہ ہو گیا دشمنی ہے میں کہا دشمنی نہیں رشتہ داری ہے دشمنی نہیں صحابہ تے آلے بیت ہے او بولو دے صحیح رشتہ داری ہے تے رشتہ داری بھی کو ماڑی تاڑی نہیں
بڑی گوڑی رشتہ داری ہے اکھے کیڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار حضرت سیدنا ابوبکر صدیق ایک حضور دا یار حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تاجدار صداقت جوان ہوئے شادی ہوئی اللہ کریم نے پتر عطا فرمایا تے پتر دا نام رکھیا محمد بن ابو بکر حضرت مولا علی پاک دی شادی ہوئی اللہ کریم نے پتر عطا فرمایا تے نام رکھیا حسین ہن سونیا جے رشتہ داری کی ہے کون ہے دیوانی دے غلاموں تاجدار صداقت دا پتر بھی جوان ہویا حضرت مولا علی دے پتر امام حسین بھی جوان ہو گئے شادیاں ہو گئیاں ویلا گزردا جا رہا جدو اولاد پیدا ہون دا ویلا آیا محمد بن ابو بکر نے اللہ نے پتر عطا فرمایا محمد بن ابو بکر نے اپنے پتر دا نام قاسم رکھیا ہے امام حسین نے اللہ نے پتر عطا فرمایا نام زین العابدین رکھیا ادھر قاسم بھی جوان ہوئے زین العابدین بھی جوان جدو شادی آئی اولاد پیدا ہون دا ویلا آیا اللہ نے قاسم نو بیٹی عطا فرمائی بیٹی دا نام ام فروا امام زین العابدین نو اللہ نے پتر عطا فرمایا امام زین العابدین نے پتر دا نام محمد باقر رکھیا ام فروا بھی جوان ہویا محمد باقر بھی جوان ہوئے آج لوگ کہتے صحابہ دیا نے بیٹی آپس وچ دشمنی ہے نانا جتے دشمنی ہووے ساکا چاری نہیں کریدی جتے دشمنی ہووے بیٹیاں دے رشتے نہیں کریدے پوتری ابو بکر دیئے پوترا مولا علی دے ام فرما دے محمد باقر دی آپس وچ شادی ہوئی ویلا گزردا جا رہا جدو اولاد پیدا ہون دا ویلا آیا انہاں دوواں دے وچوں اللہ نے جیڑا پتر عطا فرمایا وہ پتر عام پتر نہیں علم کیمیا دا بڑا بڑا ماہر ہے جابر بن حیان دا استاد ہے امام اعظم ابو حنیفہ دا بھی استاد ہے اس پتر دا نام امام جعفر صادق ہے قیامت تک شجرہ پڑھ رہا ہے جیڑا بھی حسینی سید پیدا ہوئے گا جعفر صادق دی اولاد وچوں ہی ہوئے گا جیڑا سچا سید ہوئے گا نبی دے یار ابو بکر صدیق نو برا نہیں آکھے گا کیونکہ سید جاننے نے اسی علی دے پوترے صدیق دے پوترے صدیق دے تے او کدا دو ترے جوان ہو کے نانکیاں نو پھونکے ہن جڑا آکھے جی میں علی پاک دا پوترا میں صدیق دا دوترا نہیں مولا علی فرماندے نے پرا دواؤ جے صدیق دا دوترا نہیں تے میرا بھی پوترا نہیں میرا اوہی پوترا ہے جڑا صدیق دا دوترا ہے اے تے دشمنی نہیں یاری ہے رشتہ داری ہے پیار ہے جے کو ساڈے کولوں پوچھے نا تے اسی تے اے آکھاں گے سانو نبی پاک دی اہل بیت دی محبت ملی نبی پاک دے صحابہ کولوں یہ صحابہ دا سے حضور دی اللہ پیار کن کرنا ہے دور خلافت سے حضرت آقا عمر پاک دا حضرت عمر پاک دے نا تے سبحان اللہ کہنی چاہیے دی ایو نہ ہے او تو شیطان ڈردا سی یاری شیطان دی اولاد ڈردی ہے تے جیڑا چاہندا گلی پاک نوے گلی دے کونے دے نبی دے یار عمر دا نام لکھو نہ شیطان یا سی نہ شیطان دی اولاد یا سی توجہ حضرت عمر پاک دا دور خلافت تے ہن بھی ساڈے ملکاں دے سفیر ملاقاتاں کردے نے دوسرے ملکاں دے سفیراں نال دوسرے ملک دا سفیر آیا جدی ملاقات سی آقا عمر پاک نال حضرت عمر پاک دا بازو پکڑے تے حجرے چ لے گئے تے دربان نو فرما دے نے تو دروازے دے باہر کھلو اندر ساڈی میٹنگ ہے گل بات ہے ملاقات ہے تو باہر کھلو جا جے کوئی آوے جے کوئی یاد کرو جے کوئی آوے تے اونوں اندر نہیں آوندے اینی گل کر کے آقا عمر پاک اندر گئے ملاقات شروع ہو گئی گل بات شروع ہو گئی کوئی کون آیا تھوڑی دیر گزری تے حضرت عبداللہ بن عمر آ گئے آ کے دربان کہنے لگے میں اندر جانا ہے دربان کہنے لگا میں اندر نہیں جانا دینا کیوں تھوڑے ابا جانے لوکے ہیں انہاں فرمایا جے کوئی آوے تے اندر نہیں آوندے لہذا تسی جاؤ ملاقات نہیں ہو سکتی میں تھوڑی جی سادہ مثال دینا چاہنا تھا کہ بات سمجھ آ جائے محلے دا ہونا کاؤنسلر تے او دا منڈا جاوے سکولے تے سارے سکول نو وقت پائی رکھ دے تے نہیں پتا میں کاؤنسلر دا منڈا حالانکہ کاؤنسلر دی اوقات کی ہے او دے آکھے کوئی نال ہی نہیں کردا تے او دا منڈا وقت پائی رکھ دے سارے سکول دے بچیاں نو تے جدا بابا امیر المومنین ہوئے
حضرت عبداللہ بن عمر آدھے میں اندر جانا ہے، میں ملاقات کرنی ہے. دربان کہنا میں ملاقات نہیں کرن دینی. کام گرم ہو گیا، بحث شروع ہو گئی. ادھر دونوں گرم ہو گئے. سامنے گلی ہے، گلی وچ ایک شہزادہ آیا ہے. وہ شہزادے دا نام حسین ہے. آقا حسین دا ارادہ سی کہ میں جا کے حضرت عمر پاک نو ملا. تھوڑا جا کے آئے تو کنا چ آواز کی گئی. آواز یہ گئی حضرت عبداللہ بن عمر آدھے میں اندر جانا ہے. دربان کہنا میں اندر نہیں جان. خیال آیا جیتے سکے پتر نو اندر جان دی اجازت نہیں، منو کنے جان دینا تے بوے جان دی لوڑ بھی کی ہے. آقا حسین نہ اوتھے مڑ پہ دربان نے ویکھ لیا. حضرت عبداللہ بن عمر بھی بحث کر کے چلے گئے. جدوں آقا عمر پاک باہر آئے نا تے دربان نو فرماندے نے کوئی آیا تے نہیں؟ کوئی بولو کوئی آیا تے نہیں؟ اس آقا جی آیا سی کون آیا؟ حضرت عبداللہ بن عمر آئے نے تے بڑی بحث کیتی نے میں اندر جانا ہے، میں تہاڈا پیغام دیتا ہے. ادھر اسی لڑدے سپے بحث کردے سپے سامنے گلی وچوں آقا حسین آئے سن تے میرے تک پہنچے نہیں. مینوں لگدا انہاں بھی تانوں ملنا سی تے واپس چلے گئے نے. ہن حضرت عمر سنیا نا میرا پتر بھی آیا ہے، علی دا پتر بھی آیا. آئے ہائے میرا پتر بھی آیا تے علی دا پتر بھی تے. پہلوں تے آئے سن حضرت عبداللہ بن عمر. چاہیے سی جا کے پہلے پتر نو پوچھ دے کی لین آئے ہیں، پر جدوں پوچھے نا علی دا پتر بھی آیا ہے. کون ہے دیوانی دے غلاموں؟ آقا عمر چل کے آقا حسین دی بارگاہ دے اندر ہے. عرض کیتی لجپالا مینوں پتہ لگا تسی ملاقات کرن آئے سو واپس آ گئے. آقا حسین فرمایا ہاں میں ملاقات لئی آیا سا، پر دروازے تے پہنچیا تواڈے پتر نو میں دربار دے نال بحث کردیاں ویکھیا. تواڈا پتر کہندا ہے میں اندر جانا ہے، دربار کہندا میں اندر نہیں جان دینا. جناب عمر نے فرمایا جے کوئی آوے تے اندر نہیں آن دینا. میں دروازے تک گیا ہی نہیں، میں تے واپس آ گیا. جتے سگے پتر نو اندر جان دی اجازت نہیں دتی جا رہی، مینوں کون جان دے گا؟ آقا عمر دیاں اکھاں چ اتھرو آ گئے. عرض کیتی لجپالا میں تے آکھیا سی جے کوئی آوے تسی کوئی تے نہیں نا، تسی کوئی تے نہیں نا، تسی کوئی تے نہیں نا. لجپالا میں تے آکھیا سی جے کوئی آوے تے اندر نہیں آن دینا. سونیا تسی کوئی تے نہیں نا. رب کعبہ دی قسم ہے جدوں دا میرے آقا دا ظاہری وصال ہوئے تے ساڈے سراں دے بال بھی سلامت نے، تواڈا صدقہ ہی سلامت ہے. محبت ہے تے ہن اہل بیت دی محبت دا پیغام کتوں پہ لبدا ہے؟ سنی سنی بولو. اہل بیت دی محبت تے پیغام کتوں پہ ملدا ہے؟ نبی پاک دے صحابہ دی بارگاہ چوں. بھائیا ایویں صحابہ دے بارے بک بک نہ کر، تائیوں تے سنی تینوں پیغام دیندا ہے. جے اہل بیت دی محبت لینی آ بلکہ میں تے سادہ جا مثال انہیں دینا ہونا. ایتھے بھی کئی نے علی علی کر کے سینہ پیٹ ماریا نے، کانڈ پیٹ ماری نے، تے اوتھے ایتھے علی دا نام لے کے اپنے آپ نو آپ لتر مار دینے. دن قیامت دا ہونا اوتھے علی پاک نے آپ انہاں نو مارنا. حضرت مولا علی پاک فرمایا نا جڑا میری شان حضرت ابو بکر صدیق تو بعد بیان کرے میں علی نو 80 لتر ماراں گا، 80 کوڑے. میں کہا جی علی پاک دے لتراں تو بچنا جے نبی دے یار صدیق نال بنا کے رکھو. جی علی پاک دے لتراں تو بچنا چاہتے ہو نبی دے یار ابو بکر صدیق نہ بناؤ. اسے واسطے سنی تے کہندا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے ایک نہیں یار جنوں جنوں نبی کریم دے یاراں دی یاری دا مانے پڑے. بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا اے فیصلہ پنجاں تے 12 دا اے فیصلہ پنجاں تے 12 دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا. شک ہووے تے چل مدینے، شک ہووے تے چل مدینے. ویکھ لے جوڑ میزاراں دا، ویکھ لے جوڑ میزاراں دا، ویکھ لے جوڑ میزاراں دا. بن یار نبی دے بن یار نبی دے یاراں دا. عزیزان گرامی قدر وعدے دے مطابق میں بالکل تقریر ختم کراں. جو سبحان اللہ بولو تے آخری جملہ دیا.
حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہر مقام تے میرے نبی دے، بولو ہر مقام تے میرے نبی دے، اور رات ہجرت والی ہے، صدیق اکبر اتھے بھی نبی پاک دے نال ہے، نبی پاک علیہ السلام نو کندیاں تے چکیا، سرکار نو کندیاں دے او ویلا یاد مکہ فتح ہو گیا، حضرت علی پاک حضور دے نال سن کعبے چوں بت توڑے جا رہے، تھلو تھلو ٹوٹ کے اتلے رہ گئے، علی پاک عرض کیتی سونیا تسی میرے موڈیاں تے آ جاؤ، حضور فرماندے نے علی نبوت دا بھار چکیا نہیں جانا۔ تے میں کہ ایتھے او بندہ تے یاد ہونا چاہیے نا جڑا ہجرت دی راتی چوک کے لے گیا، تاجدار صداقت چکیا تے لے گئے، بس بھی گل مکان لگا، غارِ سور آ گئی، کی آ گیا غارِ، اونچا بولو کی آ گیا غارِ سور۔ یہ رات ایک نہیں جے، راتاں دو جے، راتاں ذات ایک نہیں ذاتاں، بات ایک نہیں باتاں، لو بھی دو راتاں کیڑیاں، کون ہے دیوانی دے غلاموں، ایک ہجرت دی رات ہے، دجی معراج دی رات ہے، ہجرت دی راتی صدیق نبی دے نال ہے، معراج دی راتی جبریل نبی دے نال ہے، جدو معراج دی رات آئی سدرا دا موڑ آیا، جدو ہجرت دی رات آئی غارِ سور دا موڑ آیا، جدو معراج دی رات آئی سدرا تے جا کے جبریل روک کے میرے آقا فرماندے نے چل جبریل اگے چلیے، عرض کیتی کملی والیا اگے میں نہیں جانا، اگے جاواں میرے پر سڑ دے نے، کملی والیا میں اگے نہیں جانا، اگے خطرہ ہے۔ معراج والی رات سدرا تے روک کے جبریل نے عرض کیتی کملی والیا تسی جاؤ میں نہیں جانا، اگے خطرہ ہے۔ جدو ہجرت دی رات آئی میرے نبی غار دی اندر جان لگے، ابو بکر صدیق نے ہاتھ جوڑ لے، کملی والیا غار پرانی ہے، پہلے مینوں جان دیو اگے خطرہ ہے۔ اوتے سدرا تے جا کے جبریل روک کے عرض کیتی تسی جاؤ میں نہیں جانا، اگے خطرہ ہے۔ تے صدیق نے عرض کیتی کملی والیا تسی ٹھہر جاؤ پہلے مینوں جان دیو اگے خطرہ ہے۔ پھر مینوں کہنا پے گیا جبریل موڑ دا ساتھی ہے، صدیق توڑ دا ساتھی، توڑ تک نبی دے نال ہے، صدیق توڑ تک مدینے جا کے اے بازار دا بھی ساتھی ہے، غار دا بھی ساتھی ہے، تے مزار دا بھی ساتھی ہے، صدیق مزار دا ساتھی ہے۔ دائیوں میں کہنا کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بیستر نبی دے نال ہے لایا صدیق نے۔ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ، کسے نو مال دولت دے کسے نو ہے عبادت دے، سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ، ہما توفیقی الا باللہ۔ ماشاءاللہ